بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، ماشاءاللہ، تے اج جمعے دا دن ہے، جمعہ مبارک میرے تمام اہل اسلام بھیناں بھائیاں نوں۔ تے ایتھے میں اپنے ہمسایاں لے، کیونکہ باجی ہوری ایتھے بنا رہے نیں جی پنجیری، کیونکہ ایتھے ساڈے ہمسائے ہن بھائی لال ہوری، انہاں نوں ماشاءاللہ اللہ تعالیٰ نے بیٹی عطا کیتی تے انہاں نوں بہت ہی خوشی بیٹی دی، کیونکہ بیٹیاں تے رب دی رحمت ہوندیاں نیں، اس وجہ توں انہاں نوں بڑی خوشی ہے تے اس وجہ توں اوہ پنجیری بنوا رہے نیں۔ تے فی الحال باجی ہوری پنجیری بنا رہے نیں، میں انہاں کول آیا، میں کہیا چل ویکھ آویے بھئی انہاں دی کی صورتحال ہے۔ تے فی الحال ایہہ بیٹھے نیں باجی ہوری تے پنجیری بنا رہے نیں۔ ہاں جی باجی، ایہہ کی بناندے پئے او؟ ایہہ میں چاس بناندی پئی ہاں مٹھے دی۔ ٹھیک۔ پہلے گھیو تے رکھ کے مڑ سوجی پا کے ایہہ بھننی ہے۔ ہاں جی، ایہہ سوجی بھجی پئی۔ ہاں جی، ایندا کلر چینج ہویا پیا۔ ہن میں پانی تے کھنڈ اتے پا کے رکھی ہے۔ ایندا جدوں مٹھا بن جاسی، ایہہ دانا بن جاسی نا، ہاں جی۔ اس توں بعد ایہہ سوجی وچ پا کے پنجیری بن جاسی۔ ٹھیک ہو گیا۔ جسے میرے بھین بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدے۔ ہاں جی، تے خالہ ہوری آ گئے نیں۔ خالہ ہوراں نوں اللہ پاک نے نواسی دتی ہے تے انہاں دی خوشی وچ ایہہ پنجیری بن رہی ہے تاکہ ہمسایاں دا منہ مٹھا کرایا جا سکے، کیونکہ ساڈے کول رواج ہوندا ہے بھئی اللہ پاک بیٹا دیوے تے مڑ خوشی والی گل ہوندی جو ہے، پر بیٹی جو ہے اوہ رب دی رحمت ہوندی ہے، اس وجہ توں خوشی کر رہے نیں۔ تے فی الحال باجی ہوری پنجیری بنا رہے نیں۔ جس ٹائم ایہہ پنجیری بنا لیسن، مڑ اس توں بعد گھراں چ سدے دے کے، مطلب ہر گھر دے ہک دو فرد، چاہے عورتاں ہوئیاں چاہے بندے ہوئے، آسن آ کے تے ایتھے بہہ کے کھاسن تے مبارک وی دیسن۔ ایویں ہی ہے نا باجی؟ ہاں جی۔ انہاں نوں نا، انہاں دے وڈے بھائی کول وی اگے بیٹی آہی تے ہن انہاں نے کافی سالاں بعد اللہ نے بیٹی دتی ہے۔ اللہ میاں نوں تندرستی دیوے، اللہ زندگی دیوے، تے اس دی وجہ توں انہاں نے خوشی کیتی ہے۔ فیر صبح جھنڈ لاسن۔ ہاں جی۔ تے صبح جو کھانا پکانا ہوسی، اوہ ہور ہوسی، تے اج جو ہے صرف پنجیری ہے، کیونکہ مڑ اج سدے وغیرہ وی کرنے ہن نا اسی۔ تے مڑ محلے والیاں اکٹھے ہونا، تے فیر انہاں آکھنا تے ہے نا بھئی منہ مٹھا کراؤ، اس وجہ توں ایہہ مٹھیائی بناندے پئے نیں باجی ہوری۔ ہاں جی، تے ماشاءاللہ ویکھو، ایہہ پیاری بیٹی ہے جی، نکی جئی، بالکل ہی چھوٹی جئی، ماشاءاللہ کتنی خوبصورت ہے۔ اللہ پاک ایندی زندگی کرے تے رب اینوں لمبی عمر دیوے۔ ویکھو ماشاءاللہ چھوٹی جئی ہے، ایندی خوشی ہو رہی جی، ایندی خوشی چ پنجیری وغیرہ تے باقی سارا سسٹم کیتا جا رہیا ہے۔ ایہہ ویکھو ماشاءاللہ باقی وی چھوٹے چھوٹے بچے کول کھلوتے نیں، ویہندے پئے نیں بچی نوں۔ ماشاءاللہ، اللہ پاک بھئی لمبی زندگی دیوے کاکی نوں۔ ہاں جی، تے ایہہ باجی ہوری جو ہے نا ہن پنجیری بنا رہے نیں۔ ایندے تے کتنی کو دیر لگسی باجی؟ ایندے تے 10-15 منٹ لگنے نیں۔ 10-15 منٹ لگنے نیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک، ہالے تک دانا نہیں بنیا۔ دانا بن جاسی، اس توں بعد بن جاسی تے اسی لاہ کے تے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے باجی ہوری فی الحال جو ہے نا مٹھا بنا رہے نیں۔ جس میرے بھائی بھین نے کھانا ہووے، ست بسم اللہ، آ کے کھا سکدا ہے، کیونکہ ساڈے پنڈاں تھاواں تے رواج ہوندا ہے نا مٹھے والا۔ ہاں جی، تے باجی ہوری پنجیری بنا کے اودوں فارغ ہو گئے ہن۔ تے اللہ کیتا ہن سانوں کم لبھا ہے جی لیبر دا، مطلب مکئی لاہنی ہے۔ تے اودے جا رہے ہاں باجی تے میں، باقی لیبر ماشاءاللہ ساری چلی گئی ہے گا، مکئی لاہندی پئی ہوسی۔ تے میں باجی ہوراں دا انتظار کر رہیا بھئی باجی ہوری فارغ ہوون تے اس توں بعد اسی رل کے چلساں۔ میرے نال نیں باجی ہوری تے اللہ نوں یاد کر کے اسی جاندے پئے ہاں۔ دھپ وی بڑی چڑھی ہوئی ہے۔ تے ہالے تک رستے دے وچ ہی ہیں، تے اوتھے چل کے ویکھنے آں بھئی انہاں کتنی اک لاہ لئی، جے سانوں ہور کتنی اک لاہنی پوندی ہے مکئی۔ سانوں یاد کر کے لگے ہوئے ہیں مکئی لاون نوں۔ اللہ پاک خیر کردا۔ صرف دو کنالیاں ہن تے پنج بندے اسی لیبر دے ہیں، جیہڑے کہ اسی لا رہے ہیں مکئی۔ کی کریے مڑ ہن، کیتے توں بغیر جو نہیں سردا۔ حالات ہی انج دے نیں گا، مہنگائی ہے تے سر پاڑن نوں آئی کھڑوتی۔ بندہ جتنا اگاں ہتھ مریندا ہے، اتنا ہی پیر پچھے جا پوندا ہے۔ پر کوئی نہیں، اللہ پاک کرم کرسی۔ فی الحال ہے تے بہت زیادہ گرمی تے دھپ اتوں لگی کھڑوتی۔ مڑ ہن محنت تاں کرنی ہے نا۔ کوئی نہیں، اللہ دا اتنا شکر ہے، اللہ دی ذات آدھے ہتھ پیر دتے نیں، کسے دے محتاج رب نہیں کیتا۔ ہاں جی۔ اللہ دے وی احسان ہے۔ چلو کوئی نہیں، سچی محنت کرنے آں آپاں، کر کے شامی چلو سارے جی اکٹھے ہو کے کھا تے لینے آں۔ ہاں جی۔ کسے کول تلی نہیں کرنی پوندی یا کسے کول جا کے منگنا نہیں پوندا۔ ہن مجبوری ہے گھر دی، توں وی ٹھیک ٹھاک ہوویں تے مڑ وی ایڈا مسئلہ کوئی نہیں آ۔ چلو اللہ تے کوئی مسئلہ نہیں۔ اللہ مالک، جویں سوہنے رب روزی لکھی او تاں کرنا ہی۔ ہاں جی، اللہ کیتا تے مکئی جو ہے نا او ساری لگ گئی تے اسی ہن اودوں مکئی لو ہو گئے آں فارغ۔ تے اے میں گیا سو داتری تھگڑی لون گھروں، اے داتری تھگڑی لے کے ہن آیا۔ تے ہن اللہ نوں یاد کر کے گھاہ پٹنے آں اس روں دے وچوں، اے جیہڑی اے روں کھلوتی ہے اس روں دے وچوں۔ ہاں جی، تے اللہ کیتا ہے اسی اتنا گھاہ پٹ لیا۔ اک ڈھیری اے پئی ہے تے اک نال اے چھوٹی جہی، باجی ہوری کپڑا وچھاڑدے ہوندے نے۔ تے ہن اس کپڑے دے وچ اکٹھیاں کر کے نا تے گٹوری بنھ کے تے سر تے چا کے لے جانا ہے۔ تے گرمی، پر مڑ اللہ خیر سکھ رکھے تاں انہاں واسطے تے مڑ لازمی کرنا ہے نا۔ گرمی ہووے یا سردی ہووے، انہاں مال تاں کھانا ہی کھانا ہے۔ اس کر کے مڑ گھاہ پٹیا ہے تے پٹ کے ہن اللہ نوں یاد کر کے چلنے آں گھر۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر رہی زندگی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔